بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا وقال النبي صلى الله عليه وسلم حق المسلم على المسلم ست إذا لقيه فسلم إذا لقيه فسلم عليه وإذا دعاك فأجبه وإذا استنصحك فانصحه وَإِذَا عَطَسَ فَحَمِدَ اللَّهَ فَشَمَّتُهُ وَإِذَا مَرِضَ قَعَدَهُ وَإِذَا مَاتَ فَاتَّبِعُوهُ وَإِذَا حُيِّيتُم اور جدوں کوئی تانوں تحفہ دیوے بِتَحِیَّةٍ فَحَیُّوا اس تحفے نوں قبول کیتا جائے اچھے انداز نال اور ردوہا اور اودا جواب اچھے انداز نال دتا جائے۔ ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی یکتائی شہنشائی اللہ احکم الحاکمین دی ذات اقدس و مقدس واسطے درود و سلام امام الہدا امام المتقین قائد اعظم رہبر اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے معزز سامعین اور معزز سامعات، آج دی مختصر ملاقات دے اندر حقوق العباد بسلسلہ السلام علیکم اس کے اوپر چند گزارشات بیان کرن دا ارادہ رکھنا
سلام اللہ دے ناماں وچوں ایک نام ہے، اور اے دعائیا کلمہ ہے جدا معنی اے وے کہ اللہ تیرے تے سلامتی کرے۔ سلام کہن والا دوسرے نو اے پیغام دیندا ہے کہ میرے والوں تیری جان، تیرا مال، تیری عزت اور آبرو ساری محفوظ ہے، یعنی میرے کولو تینوں کوئی تکلیف نہیں ہوئے گی۔ اے وے سلام دا معنی۔ اور سلام اللہ دے عظیم نامہ بچوں نام ہے جدا معنی ہی سلامتی ہے، اور اللہ دا قرآن اسے واسطے اس بات دا اعلان کر رہے ہے۔ اللہ فرماندے نے وَإِذَا حُيِّئْتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا سلام ایک تحفہ اللہ دی طرفوں، اور اللہ پاک نے بنی آدم نو اے تحفہ عطا فرمایا ہے۔ رب العالمین نے جدوں سیدنا آدم علیہ السلام نو پیدا فرمایا، آپ نو پیدا فرما کے سیدنا آدم علیہ السلام نو فرمایا، اے میرے آدم جا فلاں جگہ تے فرشتیاں دی جماعت بیٹھی ہوئی ہے، انہاں نو جا کے تو السلام علیکم اے الفاظ کہنے نے، تے جو او جواب دیں گے فرمایا اوئی تیری امت دا، تیری اولاد دا جواب ہوئے گا۔ سیدنا آدم علیہ السلام نے آکے او فرشتیاں دی جماعت نو سلام کیا، السلام علیکم، تے انہاں نے اگوں جواب دیتا السلام علیکا۔ جے ساڈے تے سلامتی ہے تے اے آدم تیرے تے بھی سلامتی ہے، السلام علیکا ورحمۃ اللہ۔ فرشتیاں دی جماعت نے رحمت اللہ دا اضافہ کر دیتا، مانا کیے کہ ساڈے والوں سلامتی سلامتی ہے، تے اللہ تیرے تے رحمت بھی کرے، اللہ تیرے تے اپنی رحمتاں دی بارش کرے۔ یارو سلام تو مراد ایوے
کہ السلام علیکم، او جڑا سامنے ہوندا ہے او تے سلامتیاں ہی سلامتیاں ہون۔ اے دعائیا کلمے نے بندہ جدے کولوں بھی سنے تے انہوں دا جواب اچھے انداز نال دے وے، کیونکہ اے اللہ پاک نے مسلماناں نو ایک انعام دیتا ہے، ایک تحفہ دیتا ہے۔ وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا سلام جیسا کوئی تحفہ نہیں، ایدے جیسا کوئی انعام نہیں۔ حالانکہ مختلف قوماں، مختلف قبیلے، مختلف کافر او جدو آپس دے اندر ملدے نے اونا دے الفاظ تبدیل ہوندے رہندے نے۔ فارسی لوگ جڑے آپس دے اندر جدو ملدے نے اے الفاظ بول دے نے، آمدے نے زا ہزار سا، یعنی کہ تو 1000 سال جیندہ روے۔ تے عربی لوگ آمدے نے انعم اللہ بکا عینن، انعم اللہ بکا صباحن، اللہ تیریاں اکھاں ٹھنڈیاں کر دے وے، اللہ تیری صبح خوشگوار کر دے وے۔ تے پنجابی لوگ بول دے نے کی حالی، کی حالی، مزاج کیسے نہیں، طبیعت کیسی ہے۔ تے جڑے یورپ والے کافر نے او کی آمدے نے، او انگلش بول دے نے تے اپنی زبان دے اندر آمدے نے گڈ مارننگ، جے تو پیر ہوندی ہے تے آمدے نے گڈ آفٹر نون، شام ہوندی ہے تے آمدے نے گڈ ایوننگ، جے رات ہوندی ہے تے آمدے نے گڈ نائٹ۔ لیکن رب العالمین نے صبح بھی او الفاظ رکھے نے، دوپہر ویلے بھی اوہی الفاظ رکھے نے، شام ویلے بھی جے مسلمان نو ملدا ہے تے کہندا السلام علیکم۔ اللہ پاک نے گڈ مارننگ دے اندر، گڈ نائٹ دے اندر یا اور الفاظاں دے اندر ثواب نہیں رکھیا، اجر نہیں رکھیا۔ جڑے الفاظ نے السلام علیکم، ایدے اندر میرے رب نے سلامتیاں ہی سلامتیاں رکھیاں نے، اللہ نے خیر و برکت رکھی ہے ان الفاظ دے اندر۔ میرے رب نے اجر بھی رکھے ہے، ثواب بھی رکھے ہے۔ سلام کہن والے نو بھی اجر ملدا ہے، او دا جواب دین والے نو بھی اجر ملدا ہے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ، یعنی سیدنا عمران بن حسین بیان کر رہے ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، ایک بندہ آیا ہے، ایک مجلس دے اندر آ کے بیٹھا تے کی آمدہ السلام علیکم۔ میرے آقا علیہ السلام نے جواب دیتا ہے، آپ نے فرمایا ہے اس بندے نو اللہ نے 10 نیکیاں عطا کر دیتیاں نے۔ ایک بندہ ہو رہا ہے اسے مجلس دے اندر، انہیں آ کے کیا السلام علیکم ورحمت اللہ
میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اللہ پاک نے اس بندے نو 20 نیکیاں عطا کر دتیاں نے. ایک بندہ ہو رہا ہے انہیں آ کے کیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میرے محبوب نے جواب دیتا ہے تے آپ نے فرمایا اس بندے نو اللہ پاک نے 3 نیکیاں عطا کر دتیاں نے. یہ روایت اتنے بند ہو جاندی ہے. آؤ تانوں میں ایک روایت اور سنا دیواں. سیدنا معاذ بن انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اللہ دے پاک پیغمبر دی مجلس دے اندر ایک چوتھا بندہ بھی آیا ہے انہیں آ کے کیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ومغفراتہ. ابو داود اور ترمذی دی روایت ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے اس بندے نو 40 نیکیاں عطا کر دتیاں نے. اللہ اللہ اتنا ثواب جے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ومغفراتہ. اللہ پاک سانو یہ 40 نیکیاں لین دی توفیق عطا فرمائے. آؤ میں ایک اور فرمان مصطفیٰ سنا دیواں. سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو سنے ہے. سیدنا عبداللہ بن سلام فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا والناس بنيام تدخل الجنة بسلام. پتہ جے اے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا جدو میرے آقا مدینہ پاک تشریف لے آئے قباء دے مقام تے آپ دائے پہلا خطبہ سی. اس خطبے دے اندر میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا افشوا السلام سلام نو عام کر دیو وَأَطْعِمُوا الطَّعَامَ تے کھانا کھلایا کرو وَاصِلُوا الْأَرْحَامَ صلہ رحمی کیتا کرو وَصَلُّوا بِالنَّاسِ نِيَامًا جدو لوگ ستے ہون تسی قیام کر دے ہو تدخل الجنت بسلام.
میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلام نو عام کر دیو، سلام نو عام کر دیو، اور جدے کول 4 پیسے ود آ جان وہ اپنے آپ نو پتہ نہیں کی سمجھ پیندا ہے، او تے جناب اے سلام جڑا اپنے مسلمان بھراواں نو کہنا ہی چھڈ دیندا ہے۔ میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا سیدنا ابو ہریرہ بیان فرما رہے ہیں، فرمایا اذا لاقیا احدکم اخاہ فلیسلم علیہ فإن حالت بینہما شجرۃ او جدار او حجر ثم لقیہ فلیسلم علیہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے لدھے والے تے رہن والے الفاظ تے غور کر لوی، ایک بندہ بار بار سلام کوے نا تے سنن والے آندے نے بہ جا یار تینو بڑا سلام آیا ہویا ہے، لیکن میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں، میرے آقا فرما رہے ہیں اذا لاقیا احدکم اخاہ فلیسلم علیہ، جدو تو کسی مسلمان نو ملے انہوں سلام کہہ، فرمایا فَإِنْ حالت اگر ایسی حالت بن جائے کہ تسی دوویں جا رہے ہو، تسی دوویں رستے دے اندر جا رہے ہو تے رستے دے اندر فرمایا بینہما تواڈے درمیان شجرۃ درخت آ گیا ہے، اے تسی ایتھوں جدا ہوئے ہو تے ایتھے مل گئے ہو، فرمایا سلام کہو، او جدارن فرمایا اگر تواڈے رستے دے اندر دیوار رکاوٹ بن گئی ہے، ایتھوں جدا ہوئے ہو تے ایتھے مل گئے ہو، فرمایا جدوں ملے ہو سلام کہو، فرمایا او حجر اگر پتھر مل جائے نا، پتھر تواڈے اندر جدائی ڈال دے وے تے پھر تسی ملے ہو، تے میرے آقا فرماندے نے ثم لقیہ فلیسلم علیہ، فرمایا پھر تسی ملو تے پھر سلام کہو۔ اے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تربیت کر رہے ہیں سیدنا ابو عمارہ برا بن عازب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو لو بیان کر رہے ہیں، آپ فرماندے نے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے مینوں 7 چیزاں دی وصیت فرمائی، آپ نے فرمایا کہ نہ 7 چیزاں تے عمل پیرا ہو جائے۔ اللہ دے پاک پیغمبروں کیڑیاں 7 چیزاں نے؟ فرمایا اگر کوئی بیمار ہو جائے تے او دی عیادت کریا کر، کوئی فوت ہو جائے تے او دا جنازہ پڑھیا کر، فرمایا کوئی نچ مارے تے او دی چھینک دا جواب دیا کر، فرمایا کوئی کمزور تے او دی مدد کیتا کر، کوئی مظلوم فریاد کر دے تے او دی داد رسی کریا کر، فرمایا کوئی قسم چک دے تے او دی قسم نو پورا کر دیا کر۔ اللہ دے رسول 6 چیزاں تے 7ویں چیز کی ہے، فرمایا وَإِفْشَاءِ السَّلَامِ، سلام نو عام کر دیو،
عام کر دیو اینو تخصیص نہ کرو کہ اینو ہی سلام کہنا ہے فلاں حضرت صاحب نو ہی سلام کہنا ہے فلاں چودھری صاحب نو ہی سلام کہنا ہے فرمایا جڑا ملدا ہے انہوں سلام کہو چھوٹا ہے تے تد بھی بڑا ہے تے تد بھی امیر ہے تے تد بھی غریب ہے تے تد بھی میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او دنیا والے او دنیا تے آخرت دے اندر بھلائی بھریا کلمہ جے السلام علیکم اے کلمہ انسان نو نیکیاں نال مالا مال کر دیندا جے اے کلمہ انسان دے نام آیا مال نو بھرپور کر دیندا جے اس کلمے دی وجہ تو انسان مسلماناں دے اندر محبت تے مودت تے الفت تے شفقت پہ جاندی جے محبتاں پہ جاندیاں نے اللہ اخوت دی فضا پیدا کر دیندا ہے اور میرے محبوب نے فرمایا لا تدخل الجنت حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحابوا اولادکم علی شیء اولا ادلکم علی شیء اذا فعلتموه تحابیتم تحاببتم افشوا السلام بینکم افشوا السلام بینکم میرے محبوب نے فرمایا تسی اس وقت تک جنت دے اندر داخل نہیں ہو سکتے اے تو تک ایمان لے آؤ تسی مومن نہیں ہو سکتے اے تو تک ایک دوسرے دے نال محبت کرو فرمایا تسی ایسی چیز میرے محبوب نے فرمایا اے میرے صحابہ میں تو انو ایک ایسی چیز دی تعلیم نہ دیواں میں تو انو ایک ایسی چیز دی خبر نہ دیواں جنوں تسی اختیار کر لو تے تسی آپس دے اندر محبتی کرن لگ جاؤ گے آپس دے اندر پیار کرن لگ جاؤ گے آپس دے اندر مودت اخوت الفت کرن لگ جاؤ گے کیوں نہیں اللہ دے رسول دس دے آپ نے فرمایا افشوا السلام بینکم فرمایا آپس دے اندر سلام نو عام کر دیو آپس دے اندر سلام کیتا کرو اور فرمایا کہ ہر ایک نو سلام کیا کرو سیدنا عقیل بن ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آپ فرمان دینے میں سیدنا عبداللہ بن عمر دے کول آیا ہے تے اے مینو بازار لہ گئے سیدنا عبداللہ بن زبیر دی عادت ہوندی سی اے روزانہ بازار جاندے سن تے بازار وڑدے آئی نکے نو چھوٹے نو بڑے نو اگر کوئی تاجر بڑا ہے تے تد بھی کوئی چھوٹا ہے تد بھی جس طرح دا بھی تاجر بازار دے اندر کوئی بھی دکاندار یا بازار دے اندر چل دے یا کوئی مل دے تے انہوں کہیں دے نے السلام علیکم ورحمت اللہ
سیدنا عقیل بن ابی بن کعب آندے نے عبداللہ اے عبداللہ بن عمر بازار روز جاندے ہو، روز جاندے ہو، نہ کوئی چیز خرید دے ہو تے نہ فروخت کر دے ہو، آخر وجہ کی ہے؟ آمدے نے بس میں ایئی کاروبار کرن جانا ہوا ہے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ بن عمر بن عاص بیان کر دینے کہ میں ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لایا ہے، آگے کہنے لگا ای الاسلام خیر، اللہ دے پاک پیغمبر جی بہتر اسلام کیڑا ہے؟ بہتر اسلام دی چیز کیڑی ہے؟ افضل چیز کیڑی ہے؟ میں نو دس دیو۔ میرے محبوب نے فرمایا قال تطعم الطعام، لوگاں نو کھانا کھلایا کر، وتقرأ السلام، تے لوگاں دے اندر سلام نو عام کر دے۔ من عرفت، الفاظ تے غور کرنا، فرمایا من عرفت ومن لم تعرف، صحیح بخاری دی روایت ہے۔ میرے محبوب نے اس بندے نو آکھیا تیرا کوئی جانن والا ہے تے تد بھی، کوئی اجنبی ہے تد بھی، تینو نہیں جاندا تد بھی، فرمایا انہوں سلام آکھیا کر، انہوں سلام کیا کر۔ فرمایا وَتَقْرَأُ السَّلَامَ عَلَىٰ مَنْ عَرَفْتَ وَمَنْ لَمْ تَعْرِفْ۔ اے عبداللہ بن عمر بن عاص، جیڑا تیرا کوئی جانن والا ہے یا اجنبی ہے، تینوں نہیں جاندا ہے تے تو انہوں نہیں جاندا ہے، فرمایا کہ انہوں سلام کہے، سلام کہے۔ اس واسطے یارو اسلام دل دے اندر محبت مودت پیدا کردا جے، اس سلام دیڑا نا نفرت قدورت نو دور کر دیندا جے۔ اس واسطے بچہ نہ ویکھیا کرو، چھوٹا نہ ویکھیا کرو، اور چھوٹا بڑا نہ ویکھے۔ فرمایا اسلام سلام لین دے اندر پہل کریا کرو، سلام لین دے اندر پہل کریا کرو۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، فرمان دینے مر علی صبیان فسلم علیہم وقال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یفعلہ۔ آمدے نے کہ میں گزریا تے گزر دیا میں ویکھیا سبیان، ایک بچے نو، اے میرے نالو چھوٹا بچہ سی، میں انہوں سلام کیا، اور نال فرماندے نے جدو میں انہوں سلام کیا تے میں نال دے ساتھیاں نو دسیا وَقَانَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یفعلہ۔ ایتھے تے بڑا جناب آ جانا، بڑا
اپنے آپ کو چودھری کہنے والا, اپنے آپ کو سردار ممبر کہنے والا کہ میں ان بچے نو سلام کرا. ایتھے پیارے انس فرماندے نے میں اللہ دے پاک پیغمبر نو ساری کائنات دے سردار نو ویکھیا او بچیاں نو سلام کر رہے سن. اللہ اللہ, ایسا پیار, ایسی مودت, ایسی تعلیم میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے عطا کی تھی. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے محبوب نے فرمایا یسلم الراکب علی الماشی والماشی علی القائد والقلیل علی الکثیر وفی روایت والصغیر علی الکبیر. میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا, میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ کسے چیز تے سوار ہے او پیدل چل دے نو سلام کہے, تے جڑے چل رہے نے, جڑے پیدل چل رہے نے او بیٹھے نو گزر دیا سلام کرن. اور فرمایا تھوڑے لوگ, کم لوگ, جڑے زیادہ کو لوگ گزرن تے اونا نو سلام کہہ. اور ایک روایت دے اندر فرمایا کہ چھوٹا بڑا نہ ویکھو نو سلام کہہ دیو. کی کہہ دیو؟ سلام کہنا چھوٹے بڑے نو اے دے اندر توہین نہیں, بلکہ میرا رب اجر دیندا جے, ثواب دیندا جے. میں شروع دے اندر حدیث بیان کر چکیا ہے. میرے محبوب نے فرمایا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ومغفرتہ. ان الفاظ کہن والے نو میرا رب 40 نیکیاں عطا کر دیندا جے. 40 نیکیاں میرا رب عطا کر دیندا جے. اس واسطے آؤ ذرا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ایک صحابی ہے, سیدہ اسماء بنت یزید رضی اللہ تعالی بیان کر دیا نے مر علینا النبی صلی اللہ علیہ وسلم فی نسوۃ فسلم علینا کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اسی چند عورتاں ایک مقام تے کھڑیاں سائیں تے اللہ دے پاک پیغمبر گزرے تے سانو سلام کر کے گزرے. ننگ دیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کہہ دیتا السلام علیکم. چلو ہن ساڈا معاشرہ جڑا ہے او اجازت نہیں دیندا, لیکن جتھے بندہ رہندا جس محلے دے اندر, جس بستی دے اندر اگر بندہ گزرے ہے تے اگر عورتاں کھڑیاں نے تے ننگ دیاں اگر سلام کہہ دیندا تے حرج کوئی نہیں, کیونکہ اے بندہ انہاں عورتاں گارنٹی دے رہا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ,
کہ اللہ तुहाडे ते सलामती करे, और दूसरा मन आए वे कि मेरे हाथ कोलो, मेरी जुबान कोलो, मेरे जिस्म कोलो तुहानू कोई तकलीफ नहीं होएगी, ते अल्लाह तुहाडे ते रहमत करे ते बरकत भी नाज़िल करे। अल्लाह अल्लाह। और मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्ना औलन नास बिल्लाह मन बदा अहले मन बदा बिस्सलाम। फरमाया जेड़ा बंदा इस्लाम दे अंदर सलाम लेन दे अंदर फरमाया सबकत करेगा, पहल करेगा, फरमाया बिला शुबा ओ बंदा सब तो ज्यादा अल्लाह दे करीब होएगा। अल्लाह अल्लाह। ए सलाम देना ना इंसान दा किबर खत्म कर देंदा है, तकब्बर खत्म कर देंदा है। सलाम आजजी पैदा करदा है, इनकसारी पैदा करदा है। और मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते ने अल-बादी बिस्सलाम बरीउम मिनल के बारे। जेड़ा बंदा सलाम दे अंदर पहल करदा है अल्लाह पाक ओनू तकब्बर तो बरी कर देंदे ने। अल्लाह पाक ओनू तकब्बर जैसी लानत तो महफूज कर देंदे ने। इस वास्ते मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है सलाम दे अंदर पहल कीता करो, लेकिन यहूदो नसारा दे नाल सलाम लैन अंदर पहल करनी नहीं करनी। लेकिन साडे मुसलमान खास कर हुक्मरान ते लम्मे ही पै जाते हैं कि जनाब फलां नाल सलाम होन लगी है, फलां नाल मुलाकात होन लगी है। लेकिन मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है यहूदो नसारा नाल, ईसाइयां नाल, इन्हां काफरां दे नाल सलाम दे अंदर पहल करनी नहीं करनी। अगर ओ सलाम लेंदे ने ते तुसी सिर्फ जवाब देना वालैकुम। वालै की कहना है? वालैकुम। जो तू मैनू आखे है ओही तेरे ते होवे। जे ते उन्हें कहा ना अस्सलामु अलैकुम अल्लाह तेरे ते सलामती करे, ते फिर जवाब ठीक है वालेकुम। जो मैनू किया अल्लाह तेनू करे। वगरना अक्सर जड़ा हुंदा है ना काफर मुसलमान वास्ते अल्फाज बोलता है अस्सलामु अलैकुम। पता ये दा माना की? क्यों भाई दसो। हाँ तू हलाक हो जाए की हो जाए? अस्सलामु अलैकुम। तुसी भी सलाम लहन लगे अल्फाज दुरुस्त ना लिया करो। अल्फाज जबर जेर शद मद बदलने नाल माना तब्दील हो जाता है। अस्सलामु अलैकुम सही लफज है। ओ की आंदे ने अस्सलामु अलैकुम। पता जे एक दफा यहूदी मेरे आका को लाए, इन्ना आके क्या अस्सलामु अलैकुम ऐ मुहम्मद नौजुबिल्ला तू हलाक हो जाए। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ते है ही नरम मिजाज सन। आपने जवाब दिता अलैकुम अलैकुम। ते अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा मेरे आका नाल इन्ना प्यार इन्नी मुहब्बत ते आप बोल पईयां ओ तुसी हलाक होवो, तुसी मर जाओ, तुहाडे नाल ऐ हो जाए, तुहाडे नाल ऐ हो जाए, मेरे सरताज नूं ऐ कहा जे। ते मेरे आका मुस्करा रहे ने। आप फरमांदे ने आयशा क्यों इन्ने गुस्से च आ गई है? फरमाया अल्लाह दे पाक पैगंबर ना तुहानू ऐ लफज कह
نے تے میرے آقا فرماندے نے ایشا میں بھی تے جواب دے دیتے نا انہاں جو کیا میں کیا وعلیکم جو مینو کیا جے وہ تواڈے تے ہوئے جے السلام علیکم کیا جے تے وہ بھی تواڈے تے جے السلام علیکم کیا جے تے وہ بھی تواڈے تے اللہ اللہ اس واسطے میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے کافر یہودی عیسائی جڑے نے انہاں نال سلام دے اندر پہل نہیں کرنی جے اے پہل کر لین سلام لے لین تے پھر میرے محبوب نے فرمایا وعلیکم انہاں نو صرف اینا ہی جواب دینا ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اسمتہ احدکم الی المجلس فلیسلم فلیست الاولی بأحق من الاخرتی میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا تواڈے وچوں کوئی شخص مجلس دے اندر پہنچے تے فرمایا او سلام کرے تے جدو اٹھ کے جائے تے فرمایا پھر بھی سلام کرے اس واسطے کہ او دا پہلا سلام دوسرے نالوں زیادہ اللہ ہے او دے نالو اللہ تے عرفائے اللہ اللہ اسلام سلام ایک ایسا اللہ پاک نے کلمہ عطا کر دیتا ہے فرمایا اے دے ذریعے اجازت طلب کریا کرو اللہ دا قرآن اعلان کر رہے یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا میرے محبوب علیہ السلام دے پروردگار عالم اعلان کر رہے نے سورہ نور پڑھیا کر اللہ نے اے دے اندر معاشرے دے مسائل بیان کیتے نے اللہ تینو سورہ نور با ترجمہ بے تفسیر پڑھن دی توفیق عطا کر دے وے اللہ پاک نے اے دے اندر معاشرے دے مسائل گھریلو مسائل انسان دی زندگی دے مسائل بیان فرمائے نے اللہ فرماندے نے اے امام دا دعویٰ کرنے والو لا تدخلوا بیوتا غیر بیوتکم نہ داخل ہو اپنے گھران دے اندر تے نہ کسے دے گھر دے اندر حتی تستانسوا اے تو تاکہ تسی اجازت طلب کر لو اور اجازت کیویں طلب کرنی ہے وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا گھرواریاں تے سلام کہنا السلام علیکم انہاں نو سلام کہنا انہاں نو پتہ چل جائے گا کوئی آیا ہے اپنے یا بیگانہ ہے جے اپنا ہویا تے آواز پہچان لیں گے بیگانہ ہویا تے تد بھی دس دیں گے کہ چودھری صاحب گھر چودھری صاحب گھر نہیں بٹ صاحب گھر نہیں اور اللہ دا قرآن ایک اور مقام تے اعلان کر رہا ہے فرمایا اے سلام کہنا کتنا فائدہ مند ہے وَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً من عند اللہ مبارکۃ طیبۃ
فرمایا اے سلام کہو گے، اے سلام کہو گے، اے تحفہ گھر والے انو دیو گے، تے فرمایا اللہ پاک نے اس کلمے دے اندر برکت بھی رکھی ہے تے پاکیزگی بھی رکھی ہے، مبارکتن طیبتن، اللہ پاک نے دے اندر برکت بھی رکھی ہے، رحمت بھی رکھی ہے تے پاکیزگی بھی رکھی ہے۔ اللہ اللہ سیدنا کلدہ بن حنبل بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے جی میں ایک دن پیارے محبوب علیہ السلام کو لا کے بہ گیا، اب مجلس برپا ہوئے نا یا کچھ چار بندے بیٹھے ہون، کئی بندیاں دی عادت ہے وہ آ کے مجلس دی اندر بالکل امام تیجیا بہ جان گے سر سٹ کے، ایسے بندے واسطے میرے محبوب نے پتہ کی علاج رکھے ہے، فرمایا اس مجلس دی اندر جڑا بڑا آدمی ہے، جڑا بڑا آدمی وہ کی کرے، میرے محبوب علیہ السلام نے تربیت فرمائی ہے، آندے نے میں جا کے آرام نال بہ گیا، میرے محبوب نے فرمایا ارجع فقل السلام علیکم ادخل، چلو نکل، اٹھ جا باہر چلا جا، تے باروں دوبارہ تے آ کے کہہ السلام علیکم، کیوں بھی اگے تو عمل کرو گے، سنت عمل ہے، اللہ کرم دی توفیق عطا فرمائے، السلام میرے آقا فرمایا افشو السلام، اوہ سلام نو عام کر دیو، سلام نو عام کر دیو، آؤ ذرا میرے پیارے محبوب علیہ السلام دے فرامین سن دے جاؤ، اللہ دے پا اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا فَإِن لَّمْ تَجِدُوا فِيهَا أَحَدٌ فَلَا تَدْخُلُوهَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ، فرمایا کہ جدوں گھراں دے اندر داخل ہو فَإِن لَّمْ تَجِدُوا فِيهَا أَحَدٌ، جنی دیر تک تو آنو فرمایا اجازت نہ ملے گھر دے اندر داخل نہیں ہونا ہے، فَإِن لَّمْ تَجِدُوا فِيهَا أَحَدٌ فَلَا تَدْخُلُوهَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ، سورہ نور، اللہ فرمان دینے کسے گھر دے اندر داخل ہونا، ساڑھے پنڈاج خاص کر کے رواج ہے، آواز مار دے جان گے تے وڑ دے جان گے، آواز مار دے جان گے تے وڑ دے جان گے، اللہ دا قرآن منع کر رہے ہیں، منع کر رہے ہیں، روک رہے ہیں، کسے دے اپنے گھر داخل نہیں ہونا اجازت تو بغیر، اے سلام کہن تو بغیر اپنے گھر دے اندر داخل نہیں ہونا، اور تینوں کون اجازت دے رہے ہیں تو کسے دے گھر دے اندر بغیر اجازت دے، بغیر سلام دے جڑا داخل ہو جائے، اللہ اللہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ اجازت 3 مرتبہ لینی ہے، کنی واری 3 مرتبہ اجازت لینی ہے، سیدنا موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کر رہے ہیں، فرمایا الاستئذان ثلاث فإن أذن لك وإلا فرجع، صحیح بخاری اور مسلم دی روایت ہے، میرے پیارے محبوب نے فرمایا جدوں کسے دے گھر دے دروازے دے اگے جاؤ تے کی کہنا السلام علیکم، کو تھوڑی دیر ٹھہر کے نا پھر کہنا السلام علیکم، پھر تیسری مرتبہ وقفہ دے کے کہنا السلام علیکم، فرمایا کوئی جواب نہیں آیا
تے فرجے لوٹ جا چلا جا. مینوں یاد آیا صحابی دا نام یاد نہیں. میرے آقا ایک صحابی دے گھر گئے تے نال اپنے ایک دو یار لے گئے تے آندے نے چلو اج یار فلاں صحابی نو اپنے صحابی نو مل کے آئیے. اے صحابی نو پتہ چلیا کہ اللہ دے نبی آ رہے نے. اے جناب گھر دے اندر موجود ہے, آپ بھی چھپ جاندا ہے تے بیوی نو بھی چھپا دیندا ہے. آپ بھی چھپ جاندا ہے تے بیوی نو بھی چھپا دیندا ہے. میرے آقا صحابہ دے نال نے تے آ کے دروازے تے آندے نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ومغفرتہ. میرے محبوب نے اے 3 دفعہ وقفے نال سلام کیا. اے اندر بیٹھا ہولی ہولی کہندا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ ومغفرتہ. اے جناب ہولی ہولی کہندا اصل دی نیت سی کہ اللہ دے پاک پیغمبر سلامتی بھیج دے رہن گے تے میں قبول کرتا رواں گا. اے نہیں سی کہ انہیں اللہ دے نبی دے نعوذ باللہ پیسے دے لے سن تا چھپ گیا سی. اے دی نیت سی کہ اللہ دے پاک پیغمبر دی پاک زبان وچوں میرے واسطے سلامتی نکل دی رہے گی. میں تے میری بیوی دوویں جواب دیندے رواں گے. لیکن اللہ دے پاک پیغمبر 3 دفعہ سلام کہہ کے تے چلے جاندے نے. انہیں ویکھیا حساب لایا کہ واہ دیر ہو گئی ہے, ہون اللہ دے پاک پیغمبر نے سلام نہیں کیا. اے اٹھیا نکلیا فٹافٹ نے دروازہ کھولیا ہے تے اللہ دے پاک پیغمبر واہ دور جا چکے سن. اے پیچھے دوڑیا اللہ دے پاک پیغمبر نو جا کے ملیا, کہن لگا اللہ دے پاک پیغمبر جی معاف کر دے اجے میں تے گھر دے اندر ہی سا, میری نیت ایسی تسی سلام کہندے رہو تے میں قبول کرتا رہواں. بس ایس نیت میں اونچی نہیں بولیا اللہ اللہ. اور میرے آقا نے تعلیم دیتی ہے کسے دے گھر جاؤ تے فرمایا 3 دفعہ سلام علیکم ورحمۃ اللہ کہو. 3 دفعہ کہو, جواب نہیں ملیا تے واپس آ جاؤ. اور کئی بندیاں دی عادت ہوندی ہے دروازے دے اگے جناب کھلو جان گے, سوراخ لبن گے, کوئی سوراخ لب جائے اندر ویکھاں, کوئی جناب دیوار چھوٹی ہے تے جھاتیاں مارن گے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اینا چیزاں تو تے بچن واسطے اللہ نے حد مقرر کی تھی ہے کہ سلام لے کے اجازت طلب کرو. کی کرو؟ سلام لے کے اجازت طلب کرو. اور اگر کوئی دروازے تے آگے ہے نا تے انہوں چاہیے کہ اگوں کوئی پوچھ دا نا کون ہے, من دکل باب, دروازے تے کون ہے کنے دستک دیتی ہے تے انہوں چاہیے میرے آقا فرمایا اپنا معروف مشہور نام دسے, میں فلاں بن فلاواں. کئیاں بندیاں دی عادت ہوندی ہے دروازہ کھڑکا کے نہ اندروں کو پوچھے نا کون ہے, میں جی میں جی ہن میں کرے کی ہے, میں کرے کی ہے. صحابی رسول کہندا میں اللہ دے پاک پیغمبر نو ملن گیا, میں ملن گیا, دروازے تے دستک دیتی. اللہ دے پاک پیغمبر نے اندروں ہی پوچھیا کون آیا ہے, اے کہن لگا جی آنا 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 آنا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے وہ کون آنا آنا, کون
کون آنا اس صحابی آندے نے کہ میں اندازہ لگا لیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کا انہو کرہا اللہ دے رسول نے اینو نا پسند کیتا ہے اس لفظ نو انہیں میں کی کرنا میں کر دی بکری نو کسائیاں ہیٹھ چوری دے ترنا اے میں نہیں فرمایا دروازے تے آئے تے پوچھن والے نے پوچھیا تے انہوں اپنا معروف نام پتا دس میں فلاواں تے اے کم آیا تے جے جواب آ جائے حاجی صاحب چودھری صاحب پٹ صاحب رانا صاحب کار نہیں تے فرمایا کان ولیٹ کے تے واپس اندر نال کوئی ہور نہیں چھیڑ لینی اے تے اجازت اسلام نے دیتی ہے اس واسطے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے سلام نال محبت بڑھ دیئے مودت بڑھ دیئے الفت بڑھ دیئے اخوت بڑھ دیئے افش السلام اطعم الطعام آخری حدیث سن لو تے میرا سلام دے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے میرے محبوب نے فرمایا ہے السلام قبل الکلام سلام تو پہلے کلام کرنی اب کئی بندیاں دی عادت ہے سلام نہیں لینا اور کیا حال ہے جی ٹھیک ہو جی طبیعت کیسی ہے ایک غلط بات ہے فرمایا پہلے کہہ السلام علیکم بعد دے اندر ہوندہ حال پوچھو دی طبیعت پوچھ فرمایا پہلے سلام لازمی ہے میرے محبوب نے فرمایا لا تسلموا علی شراب الخمر ایک حدیث دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ سلام نہیں کہندا او تے کسے گل دا تسی جواب دینا نہیں اس واسطے آپ نے مجلس جو بندے نو اٹھایا ہی چل بار تے باروں آ کے سلام کہہ پھر مجلس دے اندر بے فرمایا السلام قبل الکلام او یارو دوستو نوجوانو بیٹے بیٹیو یورپی طریقہ چھڑ دیو گڈ نائٹ چھڑ دیو گڈ مورننگ چھڑ دیو جیڑا طریقہ جیڑے الفاظ جیڑے کلمے اللہ نے توانو عطا کیتے نے اس جیسا کلمہ کوئی نہیں اس جیسا سلام کوئی نہیں السلام علیکم گڈ مارننگ منڈ مارننگ ہوئے گا او دا نہ اجر ہے نہ ثواب ہے بلکہ گناہ ہوئے گا السلام علیکم کب ہوگے تھے کی ہوئے گا ثواب ہوئے گا آج اللہ نال وعدہ کرو کہ آج تو بعد گڈ مارننگ کہنا اور آجڑے نیٹ استعمال کر دینے فیس بک استعمال کر دینے آج تو بعد اینا پوسٹاں تے گڈ مارننگ بھی لکھنا وعدہ کرو آج جمعہ تو بعد انشاءاللہ ایک ایک پوسٹ چڑھانی ہے کی دی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ومغفرتہ ایدی ایک ایک پوسٹ بنا کے شیئر کرو اللہ پاک اجر بھی دے گا ثواب بھی عطا کرے گا اور میرے محبوب نے فرمایا جڑا شرابی بندہ ہے نا کون شرابی بندہ شراب پین والا انہوں بھی سلام کہنا نہیں کہنا انہوں بھی سلام نہیں کہنا
کیونکہ اللہ دا تحفہ ہے، اللہ نے اپنے بندیاں نو عطا کیتا ہے، اے پاک منزہ رحمت والا ہے، برکت والا ہے، ایسے پلیت آدمی نو بھی سلام کہنا نہیں کہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔